بسم اللہ الرحمن الرحیم۔ پاکستان اپنے 72ویں ورھے چ پیر پاؤن دے نال نال اجیہے تاریخی دور چ داخل ہو رہیا ہے، جتھے قیام پاکستان دا خواب استحکام پاکستان دی راہ پے رہیا ہے۔ ہونا تے بہت پہلاں چاہیدا سی، پر کج فہم قیادت دے عقلوں پیدل فیصلیاں نے پینڈا ڈاڈھا کھوٹا کیتا۔ اوہ پاکستان جیہنے فلاحی ریاست بننا سی، اوہ چند جاگیرداراں، وڈیریاں تے طاقتوراں دا یرغمال بن کے رہ گیا۔ ریاست وچ کوئی نظام سی تے نہ کوئی ضابطہ۔ تگڑے نے جدوں چاہیا، اپنی مرضی نال قانون دی باندی نوں جنا چاہیا نچا لیا۔ ایہناں 71 سالاں چ ظلم دی چکی وچ پسدا غریب معجزے اڈیکدا رہیا۔ ناامیدی دے اس حبس وچ آساں مردیاں جا رہیاں سن۔ کئی واری ایہناں دے مکدے ساہ مر مر کے بحال کیتے، پر ہر واری ریاست دے سر اتے سوار ہون والے طبقے نے ایہناں آساں دا قتل عام کیتا۔ سیاست دی اس کھیڈ وچ اجیہی کھیہ اڈائی گئی کہ چنگیائی دا نین نقشہ ہی دھندلا گیا۔ میں ایہناں 71 ورھیاں دا کی کی رونا روواں؟ پولیس پٹوار توں لگ کے عدالتاں دی سولی اتے ٹنگے انصاف تیکر، سڑکاں اتے مردے مظلوماں توں لے کے بیوروکریسی دے اوس الو تیکر، جیہڑا ہر شے پٹھی ویکھن دا عادی اے، تے فیر اوس الو دے پٹھے مراسیاں تے خوشامدیاں دیاں سرکاری جتیاں چمکاؤندیاں زباناں تیکر۔ 70 ورھے لمیاں ایہناں راہواں اتے بےغیرتی تے بےشرمی دی اجیہی دھوڑ اڈ رہی اے کہ کجھ وی صاف تے شفاف نظر نہیں آؤندا۔ پر ہن پاکستان دے 72ویں ورھے مینوں موسم بدلدا نظر آ رہیا اے۔ پتہ نہیں کیوں مینوں محسوس ہو رہیا اے کہ ہن حرام خوراں دا برا ویلا آؤن والا اے۔ آساں تے امیداں دے جگنو پہلاں وی جگدے بجھدے سن، پر ہن ایہناں دی روشنی نویکلی تے کھری کھری ہوندی جا رہی اے۔ چوناں توں بعد ملکی سیاست نویں روپ وچ سر چک رہی اے۔ میں پہلاں وی آکھیا سی کہ عمران امید دا ناں اے۔ اوہ میرٹ دی گل کردا اے۔ اوہ سفارش تے پرچی کلچر دا خاتمہ چاہندا اے۔ رب تعالیٰ نے ہن اوہنوں اقتدار دی نعمت نال نوازیا اے۔ ایہہ نعمت اجیہا امتحان اے جیہدے چ کامیابی سرداریاں نوں سدا قائم رکھدی اے، تے جے اس نعمت دا حق ادا نہ کیتا جائے تے فیر سرداری تے جاندی اے، نال دستار تے سر وی لے جاندی اے۔ مینوں عمران تے اوہدی حکومت توں بہت امیداں نیں۔ خاص طور تے احتساب دا جیہڑا نعرہ اوس تے اوہدے ساتھیاں نے بلند کیتا سی، ہن اوہدے اتے عمل دا ویلا آیا اے۔ بہتی دور جان دی لوڑ وی نہیں۔ سب توں پہلاں سابق چیئرمین نیب قمر زمان چوہدری کولوں صرف پچھلے 5 سالاں دا حساب منگوا لیا جائے۔ ایہہ بدبخت اجیہا مکروہ کردار اے جیہنے انصاف دے منہ تے کالکھ ملن چ کوئی کسر نہیں چھڈی۔ عوام دے پیسیاں دی تنخواہ لین والا ایہہ فراڈیا لٹ مار مافیا the agent بنیا رہیا اے۔ بےشرم آدمی نوں عدالتاں بار بار آکھیا کہ تینوں شرم نہیں آؤندی یا توں محسوس ہی نہیں کردا، پر ایہہ تاں شرم دے ناں توں وی واقف نہیں۔ دوجے بنے خوشی اس گل دی وی اے کہ ہن ساڈیاں عدالتاں وی مصلحتاں دا چولا لاہ کے انصاف دی راہ ٹر پئیاں نیں، جیہدا کریڈٹ خالصتاً سپریم کورٹ نوں جاندا اے۔ جناب ثاقب نثار صاحب، تسیں ماڑے بندے دی آواز ہو۔ اس ماڑے توں روٹی روزی کھوہن والیاں توں حساب ضرور لوو، پر ایہناں دی رکھوالی کرن والیاں نوں وی بخشیا نہیں جا سکدا۔ قمر زمان چوہدری ٹیسٹ کیس اے۔ ایہہ لٹیرا بہت کجھ بکے گا۔ سب توں پہلاں اجیہے ظالماں توں حساب لوو، فیر ویکھو نظام اپنے آپ ہی کیویں سدھی راہ ٹر پیندا اے۔ میں اخیر تے ایہہ وی کہنا چاہواں گا کہ پنجاب دی بیوروکریسی وچ جیہڑیاں حرام خوریاں ہوئیاں نیں، جس طرح دو نمبراں نوں حیثیت یعنی گریڈ توں ودھ نوازیا گیا اے، اوہدے پچھے وجوہات وی لبھیاں جان۔ اوہ سفارشی ڈی جی پی آر ہووے یا کوئی ہور مراثی صفت، ایسے سب کرداراں نوں وی کٹہرے چ لیانا ہی گند مکان والے سفر دا آغاز اے۔ ہن حکومت نوں ثابت کرنا پوے گا کہ بیوروکریسی چ بندے میرٹ تے لائے جان، سفارشی، خوشامدی تے مراثی لوکاں نوں سینیارٹی ویکھیوں بغیر اپنے سینئر دے سر تے نہیں بٹھایا جائے گا۔ اس امید نال اجازت چاہواں گا کہ آؤن والے ویلے چ سانوں بدلیا ہویا پاکستان نظر آئے گا۔ اوہ پاکستان جتھے حقداراں دا حق مارن دی روایت مر جائے گی۔ ہن سفارشیاں تے مراثیاں توں جان چھڈان دا ویلا آ گیا اے۔ جے عمران تے اوہدے سنگیاں نے اس مافیا نوں سدھا کر لیا تے فیر ملک دی ترقی دا راہ وی سدھا تے صاف ہو جائے گا۔ ڈھیر دعاواں تے آساں نال، رب راکھا۔